بھلا ہونا یار یہ عطا ہے تیری دھرتی تے کوئی وکھری عطا ہے کوئی وکھری عطا ہے بھین دے بھیرا دیو پی ماں کو نصیب ہے ناویں دری رہیلا سفارچ ناویں دی رات اوکھی رات کوشش کریں نا بھائی جان اس دھرتی دے جنہ بھی پڑھا کوشش کریں نا اپنے بابے دے لے جے جکوین سنے نا درجات بلند ہوئے میرے بابے دے انہاں دے لے جے تو کوئی کوین سنے نا ناویں دی رات ہمی اتریے بیڑا کولا کیا جن حسین سارے اکبر کو آک اذان سناوے سیدہ دے میرا سونا بجڑا اذان سنا اکبر کے اللہ اکبر علی دی دیا دے مایا قرآن بند کرو میرے اکبر دی آخری اذان حوصلہ کر بابا نہیں چلنا پیا تیرا ساؤنڈ بھائی نہیں چلنا پیا تیرا ساؤنڈ اکبر اذان مکئی حسین جماعت کرئی رہیلا سفارچ ناویں دری چڑھ پیا رہیلا سفارچ کربلا دے میدانی شہداتی جو پہلا شہید شہزاد علی اکبر جے کبر چھی لگی تے علی دی اندیاں پترہ نماتب کی تے اجا اکبر کو رج کے نے رنیاں حسین قاسم دے ٹکڑے چون کے گھینا آیا اجا قاسم کو رج کے نے رنیاں حسین یو جوین کی تے جو ہر پرددار اپنی چادر سنبھالی ہے سیانویت کے مرد رہ گیا دے لوگ میں غریب میرا غازی لگے آدھے میری کمار دروٹ گئی ہے حوصلہ بابا حوصلہ بابا بس ختم سونی مکان ہو گئی اتنا گریا چانم اس محول دے وچ جتنے ادادار وین کر کے روندے پہ ہو حسین کس گیا رہیلا سفارچ اکبر دیاں پھوپیاں ماما زیور پاتے رہیلا سفارچ سکیاں بھیڑا نو وین ہک دی اجازت ملی رہیلا سفارچ بھیڑا ٹر گئیاں تے رہیلا کربلا پہنچی پتر علی پاس دے کیا دے مامل بلا خیمے لائی تا کوئی وڈا تاجر حوصلہ کر بابا حوصلہ کر بابا حوصلہ کر بابا تھوڑا باز ودھا بابا تھوڑا باز ودھا اللہ واسطے بڑے حوصلے نال بابا جی مامل بہ گئے خیمے لاگے آدھے میرا سونا بچڑا میں ضعیفہ میں ٹرنا سندی میں خیمے بہ کے انتظار کرے نہیں ہوں ونج وڈے تاجے نال گل کر ضعیفہ مہودیاں ترائے گلہ یاد رکھے ہیں ایتا وڈے تاجے نال اچھی گل نہ کریں بیا آکھی چک نہ پاویں تریجا قیمت ہے نہ کریں جو منگے دے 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 میں آدھے مگر می ڈاڈی آکھے دلیل ہنڈے وہاں آدھے میرا سونا بچڑا مدہ وڈا تاجے ساری انتظار نہ کرے بابا جی رہیلا دا پتر ٹرے تھوڑی جے دیر گزرے رہیلا کیا نہیں چاہیا رہیلا دے پتر دا ماما کھل کے گالی چاہیا ہویا پیرے نہ لہن کوئی نہیں ماں دے کولا کھڑے ماں پتر دے گالی چاہیا پا گیا دے رو نہیں رب دے لو لٹے رہے ہونے لٹ کی دینے کوئی گال نہیں کتنے ملک جڑے میرے مکرو زینا اگر وڈے تاجر سنک نہیں دیا میں گناہ اللہ میں وڈے تاجر نال گال کرے دیا اور جوانو ماں دے قدمات دے چھڑ پائے ماں دے گو ہاتھ بڑھ گیا دے مولا وڈا تاجر نہ سنے او ایڈا غریب ہے اندہ کفانی کوئی نہیں او ایڈا غریب ہے اندھی لاش دھوب سدے ایک قبر حسین تے میرا ہاتھے بابا جی غازی دے علم تے میں ہاتھ رکھی کھڑا اگر توڑے اس محولی جتنے وین بلند رہوں دے میں ممبر پھراواں دے حوالے چکر ہو سکتے میری جکے ازادار دی زندگی دی آخری مجلس ہوئے کفن دا نام ہے ضعیفہ جلدی دے نال کفن چاہے اٹھائیے جتا غریب دلاج دھوتے پئی آیا قدمہ دے حضرہ کیا دے بول اگر ہوا حسین دمیں کفن ہی نہیں حوصلہ کر بابا حوصلہ کر بابا سیدہ دے میں کو سنان میں ہوا حسین
مولا کلمہ پڑھا کلمے دے بعد آدھی مولا اپنی امانت سنبھال سیادہ 14 دفعہ دا زوارا ہاتھ بدی کھنا بیا کوئی ہے کرے نہ کرے اگر اتنے پنڈالج کے مومن دی 4 سالان دی دیئے تو ہے ضرور چکرے امانت دا نام ہے سیادہ دے ماں کو اکثر دے وعدہ پورا کی دے لیکن میں کفن نہ پہندا آدھے کفن کیوں نہیں پہندا سیادہ دے امام جان دا معاشر دے میدان جو میری دھی میلے چولے نال اٹھی سی او جنی دھی دا کفن نہ ہوئے او دا پیو کفن کی میں